لو جی ناظرین، مشاعرے the seat تیار ہو رہیا ایدھر تے کاریگر لگے آ، مشیناں چل رہیاں، کوئی دھوکا نئیں، کوئی فریب نئیں۔ آؤ تہانوں لائیو دکھانے آں، کاریگر بڑے ستھرے لائے آ۔ آؤ ذرا۔ میں گانا گا رہیا، میں تینوں چیک نئیں کرا رہیا، میں تے سا رے گا ما پا چ آڈیشن نئیں دین آیا تینوں۔ اچھا جی۔ اگے۔ سر جی، گانے گائی جاؤ، لیکن سائیڈاں رہن ڈئیاں۔ جب جب تو چھپ جاتی ہے ان پھولوں کی گلیوں میں، اور چٹکنے لگتی ہے کتنی کلیاں کلیوں میں۔ میں تیرا پتہ، بکواس بند کرنا، سبھی سے ایسے پوچھتا ہوں۔ سارے تھلے چٹے پائی بولی گا رہے ہو۔ جیسے میں کوئی پیاسا بادل برکھا کو ڈھونڈتا ہوں۔ میں تیرے پیار، اوئے۔ ہاں۔ تیرا کیسا مرے بڑے دی دھنی آ تینوں۔ استاد جی، بھاجی دے نال نال تھوڑا تھوڑا ٹچ چھڈی جا رہے ہو۔ کیہدے نال؟ ٹچ چھڈی جا رہے ہو۔ میں تیرے پیار میں پاگل، تھوڑا جیہا رنگ وی فرق پین ڈیا۔ ویڈیو بنا لے، اگے آ گئی، اگے آ، دکھا بیٹا، کلوز وی دکھا۔ کیمرہ مین پھکے، ایتھے ہتھ ذرا اگلے نوں پتہ لگے کہ دوروں کوئی میں ڈرامہ نئیں کر رہیا۔ اوریجنل، اوریجنل۔ شیخ صاحب نوں رنگ وی کرنا آ رہیا۔ ہاں، رنگ کرنا آ رہیا تے رنگ کلوز آ، کلوز بالکل۔ ایہہ۔ نیٹ دے ہتھ تے کنا نیٹ چل رہیا۔ ناظرین نوں پتہ لگے کہ شیخ صاحب صرف جگتاں نئیں ماردے۔ ہاں جی۔ کوئی رنگ دا کم ہووے، کوئی ٹھیکہ، کوئی پلازہ، کوئی دکان، کوئی کلی کرانی، چونا کرانا وا، سجاد جانی آفیشل دے تھلے کمنٹ کرو، ساڈی ٹیم تہاڈے نال رابطہ کرے۔ یار قسمے ویسے میں تینوں صحیح دساں۔ ہاں جی۔ کم پھڑ لیا کریے بینراں بونراں دا وی۔ اچھا جی ناظرین، اسی ایہہ سیٹ بنا رہے ہاں مشاعرے دا، مشاعرے کا سیٹ بنا رہے ہیں۔ مشاعرے کے سیٹ میں ہم تھوڑا سا کلر بازی چینج کر رہے ہیں، کیونکہ اوہ شکیل صاحب نیں جیہڑے، شکیل صاحب اوہ سیٹ بنا گئے سی بڑا اچھا، اوہ بنا کے گئے نیں سارے۔ لیکن نا اسی جدوں کیمرے شیمرے لائے نا، دیکھیا تے ایہہ جیہڑیاں جالیاں دا رنگ سی نا، ایہہ سانوں نئیں صحیح لگا۔ سانوں لگا کہ ایہہ نا ڈارک ہونا چاہیدا۔ تے فیر میرا سکن کلر ایہناں نے کرا لیا۔ اسی فیر نا، ہاں، اسی فیر نا آپ شروع کر لیا نال۔ اوہ کتھے گیا؟ اوہ جاوید، اوہ ڈیکھ آنا اوہ۔ اوہ ویکھیا جے تسی؟ بہت شغل لگ رہیا اوہدے نال۔ املی نے رنگ کیتا وا۔ اج جنا بھائی نے سارے سیٹ تے لایا، املی نے اک جالی تے لا کے بھائی کولوں گالاں کھا لئیاں۔ تے ناظرین، گل ایہہ آ، ایدھر بھائی دیکھ لو، آہ پچھے دند سرد وی دیکھ لو ذرا۔ کتھے اے؟ اوہ یار۔ استاد جی، ایدھرلی کھڑکی کیتی اے، تاں چکیا اے۔ ہاں۔ رنگ سب توں زیادہ ایہنے ڈولھیا وا، ایہدا انعام اینوں ملیا کہ توں ایہہ چک کے بہنا ادھا۔ نئیں، تھوڑا جیہا ڈولھیا، لیکن استاد جی، توں رنگ خراب کرنا، میں آپ ٹرائی کردا۔ اگے آ تھوڑا اگے۔ کہ نا اپنا کم اپنے ہتھیں کرن دا جیہڑا مزہ ہوندا نا۔ واقعی صحیح گل۔ اوہ ہو ہو۔ تے مینوں اگے جاوید کہہ رہیا، کدھر گیا؟ اوہ فون سن رہے۔ کہندا کہ تینوں ویکھ لوے نا تے اوہنے کہنا، لو جی، آہ دیکھو جی، سجاد جانی تے ایہہ اوہ فلاں نئیں۔ اور صحیح گل آ، استاد نے سارا تیار ہو کے تے بعد چ ادھیڑیا کہ مینوں ایہہ وی نئیں پسند، مینوں آہ وی نئیں پسند، ہن اپنی مرضی نال۔ پورا سیٹ لگا سی، میں لا تا سارا۔ اوہ بھائی وی لاہور چلا گیا، بنا کے لیا، اوکے کرا کے لیا کہ استاد جی ٹھیک آ، استاد جی کہندے ٹھیک آ۔ ہتھ چیک کرو میرے بھائی دا، HD pant ہو رہے۔ کمال۔ یہاں پہ بیٹھ کے ہم لفظوں میں رنگ بھریں گے، پہلے سیٹ میں رنگ بھر لیں، پھر لفظوں میں بھریں گے۔ مشاعرہ آپ کے لیے لے کر آئیں گے، تیاریاں جاری ہیں۔ قسمے سیٹ دا منہ کڈھ دتا، اگے اوہ روشنی اوہ اٹھان نئیں سی ہون ڈئی جیہڑی ہن بن رہی۔ بھائی ایڈی جلدی سیٹسفائی نئیں ہوندے کسے دے کم توں، فیر آپ ہی کردے ہوندے۔ نئیں نئیں، شکیل نے بڑا اچھا کیتا۔ اور یار ناظرین، قسم والی گل آ یار، لو you یار۔ تے کنے سبسکرائبر ہو گئے بھلا؟ کنے؟ 1.2K۔ او واہ واہ، گڈ یار، thank you so much. Shakeel دے، اوہنوں میں کہیا ویڈیو بنا کے پا، ساریاں دا تھینکس ادا کر۔ صحیح گل۔ ایہدا مطلب آ کہ استاد جیہڑا مشورہ دے رہے نا چینل دا، ماڑا نئیں دے رہے کسے نوں۔ یار میرے نال پیار کردے، قسمے میں اج جدوں میں سبسکرائبر دیکھے نا، اللہ دی قسم اے، میں صحیح دساں، جدوں میں 2 گھنٹیاں دے وچ 700 سبسکرائبر سی۔ کیا بات ہے۔ تے میں قسمے صحیح دساں نا، میں بندے نوں اوہ نہیں ہوندا، رشک نہیں ہوندا؟ جیویں کہندے نیں روئیں کنڈے کھڑے ہون۔ نہیں، نہیں، مینوں ایہناں دا رشک آ رہیا سی کہ یار تعلق ہووے نا یا آڈینس ہووے تے ایداں۔ ایسی ہووے۔ واقعی گل اے۔ صحیح گل، اللہ دی قسم۔ نہ، ٹھیکیداری دے حساب نال تھوڑا رعب پا سکدا۔ آہ جیہڑی جگہ خالی اے استاد جی۔ ہاں جی؟ میں کہیا ٹھیکیدار۔ خالی تے ہے، ایدھر وی مینوں کافی دکھن ڈئی۔ استاد جی، ایہہ کلر چ تے بڑا فرق ہیگا وا، نیٹنیس اے، اوریجنل کرن ڈئے تسیں۔ سبحان اللہ، کم کردا استاد۔ یوٹیوب دا اک رنگ والا وی چینل بنا لو۔ اچھا، یوٹیوب the channel ہر بندے نوں بنا بنا کے دئی جاندے، مینوں لگدا بھاویں یوٹیوب والیاں دے ایجنٹ آ ایتھے۔ تے کلر سکیم پچھ لو استاد نال، کلر سکیم کمال دی دس دے۔ یار، مینوں تسیں ایہہ دسو کہ کی نقصان ہویا؟ سوہنا ہو۔ نہیں، نہیں، ایہناں نے سبسکرائب کرتا، ایہناں دا کی نقصان ہویا؟ اگلے بندے دا مونیٹائز ہو جائے گا، چل جائے گا، اوہدے کول چلو، اگر اوہدے کول بچیاں دا لنگر لگ جائے گا، میرا یا ایہناں دا کی نقصان ہو گیا؟ ساڈی کوئی جیبوں گیا؟ نہیں۔ کی ہو گیا تینوں؟ تے توں بناؤنا اپنا، دس سجاد جانی، توں دفع ہو جا تے اپنا بنا لا، بناؤنا ای؟ نہیں استاد جی، میں تہاڈے ایہہ ساڈا۔ ہیں؟ میرا ایہی اے۔ ایہہ ساڈا۔ ہاں۔ ایہہ ساڈا وا۔ میرا ایہی چینل اے، میں اپنا کی بناؤنا وا۔ باقی استاد جی، میں بڑا خوش ہو گیا، کلر ای بڑے سوہنے لگے۔ ایہہ تینوں سکن ٹون مل گئی اے کھڑکی دے اتے۔ بیٹھے ایداں لگن ڈئے جداں آپاں باہرلے ملک دے وچ سیٹ لاؤن۔ بس کر دے، باہر دے ملک چ کی گوری بنا رہی ویڈیو؟ ویکھ تے سہی ویڈیو کون بنا رہیا؟ شانو۔ ہاں، شانو نہر والے پل تے بلا کے۔ آپ شانو پچھے رہ گئے۔ ہاں۔ یار، ایتھے ناظرین مشورہ دینا، جالیاں دے اگے اسیں کی لائیے؟ ایہہ جالیاں دے اگے تصویراں لا دئیے کوئی؟ تصویراں اودھرلے آپاں ٹی ٹائم والے سیٹ تے لائیاں نا۔ تصویراں لائیے، پردے لائیے کہ وازاں ای لائی جائیے؟ کی لائیے؟ ایتھے نا گیس دینا ذرا۔ سانوں مشورہ دینا کہ جالیاں دے اگے اسیں کی لائیے؟ ایدھروں کر کے تے باہر دی ٹکر وی کرنی استاد جی۔ ہیں؟ باہر دی ٹکر وی کرنی ایدھروں کر کے۔ تیرے ٹکر کھان والے بھائی۔ اوہ ایسے سائیڈ دی ٹکر آ یار، دھمی سائیڈ تے۔ نکر کہیدا وا، کارنر۔ جدوں اسیں رنگ دا کم کرنا، فیر رنگ والی گفتگو کرنی۔ وے میں دل تیرے قدماں چ رکھیا، وے میں دل تیرے قدماں چ رکھیا، توں گنڈھ کے وکھا تے سہی۔ او دل توڑے گا تے دے دیاں گی جان، توں جا کے، آہا، آہا، آہا۔ وکھا تے سہی۔ میں نا ولاگ چ اپنی آواز دا جادو جگا دینا واں بھائی فیر۔ کیہڑے ولاگ چ؟ ایہدے چ۔ کردا فیر تہاڈی۔ نہیں، توں رہن دے، تیری مہربانی۔ نہیں، جے تسیں مینوں مجبور کر دتے، میں گنگنا لینا۔ آہو یار، بہت اچھا، املی بہت اچھا گاؤندا وا۔ بھائی، اوہنوں بدمعاش بنایا، ہن اوہدے کولوں گانے گوان لگ پئے۔ اچھا، املی نال صحیح صحیح، املی ایدھر آ کے دس کہ تیرے نال اودن کی واقعہ ہویا۔ آہ ہن وی واقعہ ہویا، سر تے لین بھروا لی۔ ہاں جی استاد جی۔ اودن کی ہویا سی؟ آہو، ڈکیتی۔ استاد جی، میں نا سچی مچی ڈکیتی ہوئی اے املی دے نال، قسمے؟ ہاں، اوریجنل ہوئی۔ کی ہویا سی؟ استاد جی، اوہ میں جان ڈیا جلیانوالے روڈ تے، اوہناں نے موٹر سائیکل میرے لاگے انج روکیا، مینوں اوئے ایداں کہیا، میں کہیا میرے چیلے کرن والے دوست آ۔ دوست آ؟ ہاں جی۔ اوئے؟ اوئے روک اوئے۔ اچھا۔ انج روکیا، میں وی اگوں میں کہیا چل اوئے۔ استاد جی، اوہنے انج کر کے گڈی لائی، اوہنے پہلی سٹے میرے نا وکھی دے نال کھلویا جیہا لا تا۔ ہاں، اوئے۔ اوہ کڑک کڑک دی آواز آئی نا، میں کہیا ایہہ تاں ہور ای کریکٹر آ۔ استاد جی، اوہناں نے میرے کول پیندے سٹے موبائل ای ایداں منگیا جداں اوہناں دا میں لیایا۔ موبائل پھڑا۔ نہیں، نہیں، ایداں ای منگدے۔ میں کہیا بھا جی موبائل ای آ، تلاشی وی دے دیندے۔ اودوں تلاشی لئی استاد جی، میں کہیا ہن چپیڑاں نہ مارن، پیسے اونے کو سی۔ آہو۔ میں کہیا کچھ نہ نا کولوں نکلے تے بہتا فینٹاں لاؤندے آ۔ پر اللہ نے عزت رکھ لئی، روٹی جوگے نکل آئے اوہناں دے۔ کنے؟ 700-800 روپیہ سی۔ 700-800؟ ہاں جی۔ تے توں اینی وافر رقم لے کے پھرن کی ہوندیا سی؟ یار، میں گڈی تے ہوندا، سو مسئلہ مسائل بن جاندا وا۔ اچھا، تیری گڈی واحد گڈی اے جیہنوں 600-700 والا مسئلہ وا۔ اچھا، فیر؟ استاد جی، میں فیر اوہناں دے مگر تقریباً کوئی ادھا کو منٹ ای گڈی لائی آ۔ اچھا۔ اوہ غائب ہو گئے۔ اچھا، ادھا منٹ توں اوہناں دے مگر جاندا رہیا؟ سپیڈ ای بڑی سی اوہناں دی، مینوں لبھے ای نہیں۔ اتوں میری گڈی وی چلاؤنی، تہانوں پتا۔ نہیں، نہیں، اوہناں دی سپیڈ نارمل سی، تیری گڈی ککھ نہیں اے بیٹے۔ اوہناں دی ٹھیک سی سپیڈ، اوہناں دی نارمل ای سی۔ اوہ محلیوں باہر نکل گئے ہونے جدوں تیری کلی سٹارٹ ہوئی سی۔ استاد جی نے بڑا سوہنا میرے کول پیسے وی پھڑے، موبائل وی پھڑیا، انج کر کے گئے نیں مینوں۔ ماریا نہیں اوہناں نے؟ چپیڑاں، چپیڑاں۔ چپیڑ ماری۔ اک، صرف اک چپیڑ نال کی ہوندا یار، وی اوہ تے نارمل جیہی گل اے۔ یوسی نے اک چپیڑ مارتی۔ استاد جی، اوئے اودوں یوسی، اودوں یوسی کتھے سی، اودوں تاں اوہناں نوں کچھ ہور ای نظر آؤن ڈیا۔ ہاں۔ اوہ آیا، اوہ آیا۔ استاد آ گئے۔ استاد جی، ہو گیا اوکے؟ اوکے۔ کیسا کلر کرایا استاد جی؟ سبحان اللہ، کم نہیں ہو گیا۔ سبحان اللہ، کم ہو گیا۔ یار، میں کہندا ماشاءاللہ۔ ایہہ ٹیکنیکل کم کردا نا۔ ہاں جی۔ ایہہ صرف میرے کول بہن دے نال ہویا کم۔ بس کر تے چپ، باہر دا ٹپا۔ تیرے کول بہن دے نال ہویا۔ تیرے کول گمشتہ بہہ جائے تے ٹیکنیکل ہو جائے گا؟ بھاجی، پہلے بندے دے اندر ہوندا تے اوہ سکھدا وا۔ اچھا، یعنی یار کریڈٹ اپنا لے رہیا۔ ہاں، لے رہیا۔ اوہنے کریڈٹ وی میرا، میں جو کر رہیا ایہدی وجہ توں۔ نہیں، نہیں بھائی، اوہ آپ ہی کردا۔ او بھائی نہیں، تیرے کول، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، منیا تیرے کول سکھیا وا۔ ہاں۔ سکھیا، کی سکھیا میں تیرے کول؟ او یار، جداں توں آ، تیرے کول سکھیا نا ساریاں نے، ہاں۔ جنے وی۔ ہاں۔ تے ایداں ہی بہن دے نال ہی علم ملدا۔ ہیں؟ مینوں وی تے کدوں بہن نال ملیا۔ میں وی آخر تیرے جاندے رہیا۔ مینوں اوتھوں علم مل گیا۔ نہیں، کوئی اک شے دسو جیہڑی تسی بھائی نوں سپیشل سکھائی کہ آہ میرا او یار، ایہہ ویکھ ویکھ کے یار، کچھ نہیں یار، بندے دا اپنا ٹیکنیکل ذہن ہوندا، اوہ سکھدا وا۔ ایہہ شروع توں ہی نا، اک ہوندا نا اک عام بچہ، ایہہ اوہ بچہ نہیں سی۔ ایہہ بڑا تیز بچہ سی۔ ایہہ ہر کم نوں نا لے لیندا سی ہتھوں ہتھی۔ بھاویں جیہڑی مرضی لیمن بھرنی آ تے اوہنوں پھڑ لیا، آہ کرنا، اوہنوں کر لیا، جیہڑا کم آ نا، ایہنے ہٹنا نہیں۔ تسی مینوں اک سوال دا جواب دیو، میں اگے تہانوں پچھنا سی، ہاں جی، کہ بچپن توں لگ کے تہاڈا تعلق آ، تسی کس نظر نال بھائی نوں دیکھدے ہوندے سی کہ اک دن گندی نظر نال دیکھدا سی۔ ایہہ تے نا کہ یار سی، مینوں گندی نظر نال دیکھدا۔ ایہدا مطلب آ بھائی کیوٹ سیگے بچپن چ۔ ہاں۔ اچھا یار، میں سوہنا کنا کو سی، ایہہ دسیے۔ سوہنا بہت ہی سی، ایتھے کوئی شک نہیں، پر میرا ایداں دا ذہن نہیں سی، اینوں پتا وا۔ ایہہ میرے کول راتاں نوں وی رہندا رہیا۔ ماشاءاللہ۔ اچھا، میں تہانوں ایہہ پچھ رہیا کہ تہانوں نظر آندا سی کہ کوئی وڈا آدمی آ، تہانوں بچپن چ فیل ہوندا سی؟ مینوں نہیں سی ہوندا، ساریاں نوں ہوندا سی۔ اک آندا سی میرے کول سلیم کھٹادی آ، سلیم صاحب۔ یار، اوہ بندہ پتا کی کہندا، یار، ایہہ جیہڑا نا، ایہہ بندہ ایکٹو بڑا، تیز بڑا، ایہہ کوئی شے بنے گا۔ مطلب پریڈکٹ پہلے سی تہانوں کہ ایہہ ساڈے توں الگ۔ یعنی کہ استاد جی، تہاڈا بچپن میرے وانگوں گزریا سخان وچ۔ فیصل آباد چ نا مشہور آ بندہ سلیم کھرادی آ، جیہنوں مرضی پچھ لو۔ اوہ بندہ اکثر اوہ میرے کول آندے بہندے سی۔ تے اوہناں نے من لیا کہ نہیں ہے۔ اوہناں نے اودوں ہی کہندے ہوندے سی، کہندے، یار، ایہہ جنا تیز آ، ایہہ کچھ بنے گا۔ تے ہٹدا ایہہ ہوندا نہیں سی۔ تسی ایہہ دسو۔ ہن وی نہیں ہٹدا، دیکھ لو۔ نہیں، نہیں۔ واقعی صحیح گل ہے۔ ایہہ ایتھے ہی ہے نا، ایہہ ہور وی جتھے وی ہن اودھر میں لے کے آیا بنا کے، میں اتے فٹ کرنا، نہیں توں تھلے آ جا، ایہنے آپ فٹ کیتا۔ اس طرح ہی ہے۔ میں کہیا وا کسے دے ہتھ توں تے کم توں کوئی نہیں سیٹسفائی، بھائی نوں چھیتی ہوندے۔ میری وی طبیعت ایداں دی ہے۔ ایہہ وی ایداں دا ہی ہے۔ ایہہ وی، ایہنوں اینا کہ یار، ہاں۔ جنے تک ہتھیں نہیں نا نٹ نوں کس پاؤنی، ہاں جی۔ سکون نہیں آؤنا۔ جیویں کئی ڈرائیور ہوندے نا، جیہڑا آپ ڈرائیور ہوندا نا، جدوں کسے ڈرائیور نال بیٹھا ہوئے گا نا، تے اوہنوں ایہی لگی جائے گا کہ گڈی غلط چلا رہیا۔ چلا رہیا، صحیح ہے۔ اوہنوں ایہہ لگے گا ایہنوں ایں نوں کڈھنی چاہیدی سی، ایہنوں ایں نوں، ایہہ نال جیہڑا ڈرائیور، اوہ وی بڑا نقصان ہوندا جیہڑا تسی نال ڈرائیور بہا لیندے۔ صحیح گل۔ تے کئی ایسے کریکٹر ہوندے کہ کوئی چیز آ جائے نا تے اوہ نال دے بیٹھے نا، اوہ کھڈ دے وچ بریک ماری جاندے نیں۔ آہو، وچ تے۔ نہیں، ڈر کے۔ کیوٹ میرے وانگوں سی۔ ہیں؟ میرے وانگوں کیوٹ سی۔ سبحان اللہ۔ اوئے۔ نہیں، یعنی کہ جداں میں ہر کم نوں حصہ پا لینا وا یا مینوں ٹیکنیکل آدمی آ۔ آہو، آہو، اوہ تے دیکھ، آہ رنگ تینوں کردے ویکھیا، توں تے ڈبہ نویڑا پا تا سی۔ یعنی کہ میرے وانگوں چوکس سی۔ ہاں، چوکس بہت زیادہ۔ کئی بندے مینوں کہندے وی آ، کہندے، یار، تیری فیس بیوٹی استاد جانی نال بہت ملدی۔ ہیں جی؟ Face beauty. استاد جی، میں نہاتا دھوتا وا، کپڑا جیہڑا پایا ہووے نا، یقین منو، نہ تہانوں کسے نے پچھاننا، نہ مینوں کسے۔ اچھا، جیہڑے ڈاکوآں نے تینوں لٹیا نا، میں حلفاً کہہ سکدا، اوہناں نوں کوئی ضرورت نہیں سی۔ اوہناں نے صرف تینوں نقصان پہنچاؤنا سی۔ اوہناں کول اپنے کول بہت پیسے سی۔ اوہناں دی رنجش ہی تیرے نین نقشاں دی وجہ توں پئی۔ اوہناں نے کہیا، یار، ایہہ کدھر تریا پھردا؟ اوہناں نے کہیا، 1973 دے آئین دے مطابق تے ایہہ منہ ہی بند ہو گئے۔ آہو، ایہہ تاں ہلے نہیں ہوندے آ بند۔ قسمے اوہناں نے کوشش ایہہ وی کیتی کہ ماڈل، ماڈل۔ تصویراں کھچ۔ ایہہ ماڈل بند ہو گیا۔ ایہہ واقعی ماڈل، پیناسونک دا جدوں بوہے والا ٹی وی بند ہویا نا، ایہو جیہے منہ وی بند ہو گئے۔ نہیں استاد جی، سوہنا میں واقعی۔ اچھا، سوہنا ہونا وا، میرے چ کشش بڑی ہوندی سی۔ ایہہ چیز ویکھن والا اک واری ویکھدا سی کہ یار، اک بچہ ہے۔ یقین منو استاد جی، آہی کوالٹی میرے چ۔ میں خدا دی قسم ہے۔ اچھا، میں تیرا برش مار تے دیاں، لیکن صرف تینوں سٹ لگنی ہے۔ استاد جی، تہانوں یقین نہیں، ایداں کریو، ایداں کریو استاد جی، ایدھر نوں کریو۔ اک منٹ، اینوں کریو۔ کی؟ صرف برش ایداں کرنا۔ مطلب؟ ایداں برش، ایداں میں کیتا، ایداں، ایہہ ایداں تاں نوں دیکھی۔ لوکاں نے آپ ہی دس دینا۔ یار۔ توں گالاں کھا گیا۔ او یار، نین نقش ساڈے اکو جیہے ہیگے۔ ہیں جی؟ اوئے، اوئے، میرے توں بھین نقش دیاں گالاں نہ سن۔ الیکشن ہونا اے۔ آہو۔ رنگ کالا ای آ، پر کشش ہونی چاہیدی اے۔ کشش نہیں، کشش ایہدے چ ہیگی اے۔ نہیں بھائی، رنگ تے چاہے کالا ای اے، لیکن اوداں وی بیڑا غرق۔ ہاں، ایہہ گل اے یار ویسے۔ ویرے، اچھا، تہانوں میں کسے دن تیار ہو کے دکھاؤں۔ ہیں؟ تہانوں کسے دن تیار ہو کے دکھاؤں۔ تیار کی؟ کپڑا لیڑا پا کے میں تہانوں فیر ملاں گا۔ بس اینا نہیں آؤنا کیمرے چ، کیمرے چ اینا نہیں آؤنا۔ لو جی ناظرین، کیسا لگ رہیا؟ میں تہانوں اودھروں دکھاؤنا، ایدھر آؤ ذرا اک منٹ۔ ایہہ وی دکھا نا تھلے اسی کی کی کچھ لیاندا بھاجی۔ ایہہ دیکھو۔ ایہہ دکھاؤ۔ چیک کرو۔ ہاں جی۔ ایہہ دیکھو۔ ہاں، ہاں۔ مزہ آیا؟ ہلے آہ لائٹاں چلنیاں نیں اندر۔ مزہ آیا؟ ہاں، ہاں۔ ہالے تے بہت کچھ ہونا ہالے ایہدے وچ۔ لو جی ناظرین، thank you, love you. او ہو ہو ہو۔ تے بس دعا کرنا کہ مشاعرے the set up صحیح ہو جاوے۔ ایتھے تسی مینوں دسنا میں ایتھے کی لاواں ایسا۔ ایتھے ایہناں دے اگے کوئی چیز لگنی، ایہہ تاں چل پینے نیں نا۔ ہور کچھ وی دیکھاں گے اسی کوئی لاؤنا، کیونکہ اسی آپے ای سارا کچھ کر رہے آں، آپاں سارے رل کے، ٹھیک اے نا؟ تسی کیہڑا حصہ اے؟ ہاں، تے انشاءاللہ تہاڈے نال فیر مشاعرہ جلدی دو چار پنجاں دناں دے وچ وچ، کیونکہ ہالے اک دو دن ایہنوں لگ جانے نیں۔ فیر ظاہری بات آ سکرپٹ، فیر میں ایہناں دے سوٹ سوائے نیں اچھے نویں، پورے شلواراں قمیضاں، مشاعرہ کرنا ای شلوار قمیض نال۔ 25-30 سوٹ ایہناں دے سواتے نیں، پرنے، یہ وہ، لائٹنگ، اچھا مشاعرہ۔ لو you. قسم اے بھئی میں الفاظ نہیں ہے ساڈے کول۔ سانوں زندہ رکھیا تسی، بس سچی گل آ۔ ہمارے پاس الفاظ نہیں ہیں آپ کا شکریہ ادا کرنے کے لیے۔ We love you all. Okay, bye, love you.